اسی نبی پاک دی آمد نو منے ہیں نہیں منے. جے منیا ہوندا تے اج تیرے ملک دے سروے دے مطابق لکھاں بیٹیاں ایسیاں نے جڑیاں جہیز دی وجہ کر کے اپنے باپ دی دہلیز تے اپنے باپ دے گھر دے اندر جوانی دی عمر لنگ گئیاں نے، کیونکہ انہاں دا باپ جہیز دے اندر موٹر سائیکل نہیں دے سکدا، انہاں دا باپ جہیز دے اندر صوفے تے بیڈ تے فریجہ نہیں دے سکدا، واشنگ مشین نہیں دے سکدا. تے جڑا بندہ جہیز دی ڈیمانڈ کر کے ربیع الاول دے اندر نبی پاک دی آمد دی خوشی منائے، اللہ دی قسمیں میں انہوں ایک جذباتی انسان تے کہہ سکنا نبی پاک دی آمد نو منن والا کہہ سکدا نہیں. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. ایک وکھرا احسان غرب تیرا اس دنیا دی تنظیم اتے سانو اپنا سوہنا محبوب دتے قربان میں تیری تقسیم اتے اور قربان دنیا ہو گئی او دے سونے خلق عظیم اتے ساڑھے دے دنیا دیوانی ہے او دے نام دی سونی میم اتے. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و شامعات اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڑا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بڑھا ہے. اسلامی سال دا دوسرا مہینہ سفر جس دی آج 27 تاریخ ہے اور اس مہینے تو بعد آن والا مہینہ جنہوں ربیع الاول کیا جاندہ ہے. اس مہینے دے اندر نبی رحمت دو عالم آقا کائنات امام کل فخر رسول سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد مبارک ہوئی. اسے حوالے نال انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر
چند گزارشات کرنا چاہواں گا۔ سورۃ الاعراف دی آیت نمبر 157 تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کیتی۔ اللہ رب العالمین نے اس آیا مبارکہ دے اندر نبی پاک دی ذات پاک دے حوالے نال 3 باتاں بیان کیتیاں۔ پہلے حصے دے اندر نبی پاک علیہ السلام دی عظمت اور آپ دے تذکرے بیان کیتے۔ دوسرے حصے دے اندر نبی پاک علیہ السلام دی آمد دے مقصد نو بیان کیتا ہے، اور تیسرے حصے دے اندر ان خوش نصیب لوگاں دا تذکرہ کیتا ہے جنہاں نبی پاک دی عظمت نو بھی منیا اور آپ دی آمد دے مقصد نو بھی منیا۔ اللہ نے انہاں دی کامیابی دا تذکرہ فرمایا۔ رحمت کائنات علیہ السلام اس کائنات دے اندر اس دور دے اندر تشریف لے کے آئے جس دور نو دور جاہلیت دے نام نال یاد کیتا جاندا ہے۔ اندازہ لگاؤ اس دور دے اندر کتنی کو جہالت ہوئے گی کہ اس دور دا نام کی رکھیا گیا دور جاہلیت، یعنی جہالتیں جہالتاں، زلالتیں زلالتاں، گمراہیاں گمراہیاں، شرک عام سی، رسم و رواج عام سی، بے حیائی عام سی، برائی عام سی، قتل و غارت عام سی، حتیٰ کہ اس قدر جہالت سی کہ لوگ بیت اللہ دے اندر 360 بت رکھ کے انہاں دی پوجا کر دے سن۔ بے حیائی اتنی عام سی کہ لوگ کپڑے اتار کے بیت اللہ دا طواف کر دے سن۔ قتل و غارت اتنی عام سی کہ گھر دے اندر پیدا ہونے والی بچی نو زندہ درگور کر دیتا جاندا سی۔ رشتہ داری دی کوئی قدر نہیں سی، انسانیت دا کوئی حیا نہیں سی۔ اس دور دے اندر اللہ تعالیٰ نے رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس دنیا کائنات دے اندر مبعوث فرمایا، اور آپ کن اداماں نال اس کائنات دے اندر تشریف لے کے آئے۔ اللہ دا قرآن سماعت فرمانا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندکم فی التوراۃ والانجیل۔ فرمایا کائنات دے لوگو، اے لوگ اس رسول دی پیروی کر دے رہے، یعنی اس دور دے لوگاں دا تذکرہ ہو رہے ہیں۔ فرمایا الذین، او لوگ یتبعون، پیروی کر دے لے، یتبعون الرسول النبی الأمی الذی، اس رسول دی جو نبی الأمی بن کے آئے۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو اس آیا مبارکہ دے اندر نبی الأمی آکھئے۔ ویسے تے قرآن پاک دے کئی مقامات نبی پاک علیہ السلام دیاں صفات نال بھرے پینے، یعنی نبی پاک علیہ السلام دیاں صفتاں اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر کئی مقام کے بیان فرمائیاں۔ کتے اللہ نے شاہد آکھیا، کتے مبشر آکھیا، کتے نذیر آکھیا، کتے داعی اللہ آکھیا، کتے سراج منیر آکھیا، کتے خاتم النبیین آکھیا، کتے اللہ رب العالمین نے رحمت للعالمین آکھیا۔ ایتھے اللہ تعالیٰ نے میرے توڑے نبی نو نبی الامی آکھیا ہے۔ ایدہ مانا کیے، اے جڑا لفظ امی ہے، ایدہ مانا ان پڑھ ہویا کر دے، جتوں عام کسے بندے واسطے لفظ امی بولیا جاندے، وہ دا مانا ان پڑھ ہوندے۔ جتوں میرے پیغمبر دی ذات نے لفظ بولیا جاندے، میرے محبوب دی صفت بن جاندے۔ وہ دی وجہ ہے میرے پیغمبر نے دنیا دے کسی استاد کو تعلیم نہیں سکھی، بلکہ نبی پاک نو سکھان والا کون ہے؟
اللہ ہے میرے پیغمبر نو سکھان والا اللہ صدقے جاواں اس نبی الامی تو اللہ تعالی نے اس نبی الامی نو بھیجیا تے کننا لوگاں وال بھیجیا فرمایا والذی بعث فی الامیین رسولا فرمایا او ذات جن نے اپنے رسول نو مبعوث فرمایا تے امین لوگاں ول فرمایا اللہ کو اکبر میں قربان جاواں کائنات دے لوگو اس نبی الامی دی تعلیم تو اس نبی الامی دی پیغام تو اس نبی الامی دی دعوت تو سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ کو فرمایا کر دے سن ایک وقت سی عمر نو اٹھ بھی نہیں سی چرانے آندے شامی گھر آندے سن تے باپ کو ڈر لگدا سی چڑکاں پیندیاں سن عمر تینوں اٹھ بھی نہیں چرانے آندے لیکن صدقے جاواں نبی الامی نے ایسی تعلیم دیتی ہے او عمر جنوں اٹھ نہیں سی چرانے آندے میرے پیغمبر دی تعلیم نو سینے لگائے اللہ نے 22.5 لاکھ مربع میل دا حکمران بڑا چھڑے آئے اللہ کو اکبر فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندکم فی التوراۃ والانجیل فرمایا او نبی الامی آئے نے جنہ دیان تو پہلے ہی انہ دی عظمت دے تذکرے انہ تورات دے اندر پڑھ لینے جنہ دی عظمت دے تذکرے انہ انجیل دے اندر پڑھ لینے یعنی نبی پاک دنیا تے نہیں سنائے میرے پیغمبر دی آمد دے تذکرے تورات دے اندر نبی پاک دنیا تے نہیں سنائے میرے پیغمبر دی عظمت دے تذکرے انجیل دے اندر بلکہ میں نے ابن خبان دی روایت یاد آئی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا اللہ تعالی نے او دوئی میں نو خاتم النبی لکھ دیتا سی حلے تک قدرت آدم دی مٹی کوئی ہوئی سی رب نے او دوئی میں نو خاتم النبی لکھ دیتا آپ فرماندے نے میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں دا سمر بن کے آیا میں قدرت عیسیٰ دیاں بشارتاں بن کے آیا ہاں میں اپنی ماں آمینہ دا خواب بن کے آیا ہاں جڑا انہاں نو وقت ولادت آیا انہاں دے جسم دے اندر ایک روشنی نکلی ہے جدے نال شام دے مغلات روشن ہو گئے نے اللہ کو اکبر میرے پیغمبر دنیا تے نہیں سنائے آپ دی عظمت دے تذکرے آپ دے آن تو پہلے ہی ہو گئے نے اتھے میں مستدرک علی صحیحین دی روایت تواڈے سامنے پیش کرنا چاہنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ کو بیان کر دینے جدوں اللہ تعالیٰ نے حضرت زید بن سعدہ یہودیاں دے بہت بڑے عالم سن انہاں دے بارے فرمان دینے جدوں اللہ تعالیٰ نے انہاں بھلائی دا انہاں نال ارادہ کیتا اپنے اسلام لے آن دا خود واقعہ بیان کر دینے فرمان دینے ایک دن میں مدینے دے بازار دے اندر نکلیاں وہاں تے چل دیاں میریاں ملاقاتاں نبی پاک علیہ السلام دے لوگ گیاں نے تے جدوں میں رحمت کائنات علیہ السلام دا مکھڑا ویکھیا آپ دا رخ انور ویکھیا فرماندے نے عرفتھا فی وجہ محمد صلی اللہ علیہ وسلم ہین نظرت الیہ میں نبی پاک دا مکھڑا ویکھ کے پہچان گیا ہاں کہ اللہ دے سچے رسول نے آپ دا چہرہ ویکھ کے پہچان گیا یہ اللہ دے سچے نبی نے تے جڑیاں میں پہلیاں کتاباں دے اندر سونے دیاں خوبیاں پڑھیاں سن انہاں دو خوبیاں نو میں جانچنا چاہندا سا پہلیاں کتاباں دے اندر نبی پاک علیہ السلام دی تذکرہ نہیں سی بلکہ میرے پیغمبر دا اخلاق دا تذکرہ بھی پہلیاں کتاباں دے اندر میرے پیغمبر دی اللہ دی قسم سیرت دا تذکرہ بھی پہلیاں کتاباں دے اندر حضرت
زید فرماندے نے میں آپ دا چہرہ ویکھ کے تے پہچان گیا کہ اللہ دے سچے رسول نے آپ دی صورت تے میں پہچان گیا جڑیاں پہلیاں کتاباں دے اندر بیان ہوئی سی آپ دی سیرت دیاں جڑیاں گلاں سن او میں ویکھنا چاہندا سا او دو باتاں سن پہلی بات ایویں کہ اس پیغمبر دے غصے تے اس پیغمبر دا حلم غالب آ جائے گا اس پیغمبر نال جتنا بھی کوئی جہالت نال پیش آئے گا اس او پیغمبر اتنی محبت نال پیش آئے گا فرماندے نے میں صورت تے ویکھ لی ہن سیرت ویکھن واسطے میں نبی پاک دے قریب قریب رہنا شروع کر دیتا آپ دے کون کون بہنا شروع کر دیتا ہے یہودیاں دا عالم پر نبی پاک دے قریب قریب رہندا ہے یہودیاں دا عالم پر نبی پاک دے نبی پاک دے یہ تے ساڑھے مقتدی بھی ساڑھے قریب لگ دے ساڑھے جماعتی ساڑھے کول بہن دے لیکن صدقے جاواں سونے دی سیرت کڈی کو سونی ہوئے گی کہ ہے یہودیاں دا عالم پر نبی پاک دے یہ تے ساڑھی مسیتے کو نواں بندہ آ جائے نا تے ساڑھے کول برداشت ہوندا اہی کہنے بھابیاں دی مسیتے کی کرنا ہے اے بریلیاں دی مسجد کی کرنا ہے اے دیوبندیاں دی مسجد کی کرنا ہے او صدقے جاواں سی کلمہ اس نبی دا پڑھے ہے جدے کول یہودیاں دا عالم بیٹھا اور اس میرے نبی پاک دے قریب بیٹھن دا رنگ پتہ کیویں چڑھیا میں اکثر ایک گل کردا ہوں نا دور دور جدوں لوگ ہوندے نا ساڈے کول ساڈے نال بڑی محبت کردے نے خطیباں نال علماء نال تے جننے ساڈے قریب ہوندے نے اننے ساڈے تو بولو دور ہوندے نے کیونکہ ساڈا کردار چنگا نہیں ساڈی سیرت چنگی نہیں تو صدقے جاواں اپنے محبوب دی سیرت تو لوگ جتنا میرے پیغمبر دے قریب آندے سن اتنا سونے تو قربان ہو جاندے سن بلال حبشے تو چل کے آیا میرے محمد دیاں جتیاں دندر ساری زندگی گزار دیتی سلمان فارس تو چل کے آیا محبوب تو قربان ہو گیا صہیب روم تو چل کے آیا میرے پیغمبر تو قربان ہو گیا وہ دی وجہ ہے نبی پاک نے اپنی سیرت پیش کیتی کردار پیش کیتے میں اللہ دی قسمیں بڑی ذمہ داری نال گل کرنا اگر اج دے علماء دا ان دا کردار ہو جائے تے اج بھی مسجداں دے اندر پیر رکھن دی جگہ نہ لبے اج بھی مسجداں دے اندر نمازی کٹن نہ بلکہ آئے روز ودن نمازی کٹن دی وجہ ساڈا کردار ساڈی سیرت اچھی نہیں جتھے عوام الناس ٹھیک نہیں ہوتے اسی بھی پہلے اپنی اصلاح کرنی چاہیے کو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ درود پاک پڑھو صلی اللہ گرمی تے نہیں لگ رہی ہے گرمی تے ہے لگنی ہے پر درود پاک پڑھو انشاءاللہ سینہ ٹھنڈا ہو جائے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے بارے یہودی عالم زید بن شانہ فرماندے نے میں نبی پاک دے قریب قریب رہنا شروع کر دیتا ایک دن مدینے دے بازار دے اندر ایک بندہ سواری تے سوارے تے میرے پیغمبر نال گلاں کردا پئے کہن لگیا سونیو میں فلاں علاقے تے لوگاں نوں اسلام دی دعوت دتی ہے او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے تے میں انہاں نوں وعدہ دلایا سی تسی کلمہ پڑھو گے اللہ تواڈے رزق دے اندر برکتاں پا دے گا پر انہاں دے حالات تنگ ہو گئے نے سونے انہاں دی کچھ مالی معاونت کیتی جائے حضرت زید فرماندے نے میں نبی پاک دے قریب چلا گیا تے نبی پاک دے قریب حضرت علی کھڑے نے کہندے نے سونیو بیت المال تے خالی ہے انہاں مسلماناں دی معاونت کیویں ہوئے گی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام خاموش ہو گئے زید کہندے نے مینوں موقع مل گیا او جڑیاں دو خوبیاں چیک کرنیاں سن میں کیا آ سونیو میرے کولے 80 مسکال نے بطور قرض میرے کو لے لو فلاں دن میں نے واپس کر دینا فرماتے نبی پاک نے ادھارے میرے کو 80 مسکال لے لینے اے دیاں کھجوراں خرید کر کے اپنے انہاں امتیاں واسطے روانہ کر دیتیاں نے فرماتے نے علی تک کردہ لین دے اندر 2-3 دن باقی سن پھر نبی پاک نے صلاۃ و سلام دن مدینہ پاک دے بازار دے اندر ملاقات ہوگی تو میں نا او دو خوبیاں ویکھنا چاہندا سا میں نبی پاک دی چادر پکڑ لی آپ دے قمیض دے پلے نو پکڑ کر کے کھچنا شروع کر دیتا تو میں بڑے غصے نال
کے آ محمد میرا قرضہ جلدی واپس کرنا. سردار عبدالمطلب دی اولاد قرضہ دین دے معاملے دن ٹال مٹول کر دیے. فرماندے نے میں غصے نال نبی پاک دی چادر کھٹدا پیاں تے میرے محمد مسکراندے پے نے صلی اللہ علیہ وسلم. قریب حضرت فاروق اعظم حضرت فاروق نے تلوار نکال لی. کہنے لگے اللہ دیا دشمنا نبی پاک دیا دشمنا اپنا خط نبی پاک دے جسم تو پیچھے کر لے. اگر میں نو نبی پاک دی ذات دا خطرہ نہ کھندا میں تیری گردن تن تو جدا کر دیندا. فرماندے نے میں نبی پاک دا چہرہ ویکھیا نا تے میرے پیغمبر دے چہرے تے مسکرا کھٹا سن. آپ مسکرا رہے سن تے فرما رہے سن عمر تینوں انج نہیں سی کرنا چاہیدا تینوں چاہیدا سی مینوں کہندا سونے دا قرضہ اچھے طریقے نال ادا کر دیو تے اونوں کہندا تو قرضے دا تقاضا اچھے طریقے نال کر. ہن انج کرنا جا چلا جا بیت المال دے اندر اینوں دا قرضہ وی دے دے تے اینوں 20 سا ود کھجوراں دینیاں نے. اللہ اکبر. اللہ حضرت زید فرماندے نے حضرت عمر نے مینوں نال لے لیا ہن کر کے بیت المال دے اندر جا کے مینوں جڑا میرا قرضہ سی او وی دے دتا تے ود کھجوراں مینوں دین لگے تے میں کہ عمر میرا تے قرضہ مینوں مل گیا ود کھجوراں کیوں دیندا پے. حضرت عمر فرمان لگے مینوں نبی پاک نے فرمایا سی میں جڑی تینوں قتل دی دھمکی لائی ہے بدلے دے اندر تینوں میں ود کھجوراں دیواں. اللہ دی قسم زید رو پے تے رو کر کے کہندے نے اوے عمر مینوں جاننا میں کون ہاں. حضرت عمر کہندے نے میں تے نہیں جاندا کہندے نے میرا نام زید بن ثانہ. حضرت عمر فرماندے نے اچھا تو زید بن ثانہ یہودیاں دا ایڈا وڈا عالم ہو کے ساڑھے نبی نال بدتمیزیاں کر رہا سی آخر گل کی سی تے زید کہن لگے سونےو عرفتہ فی وجہ محمد صلی اللہ علیہ وسلم ہی نہ نظر تو ہی لئی میں نبی پاک نو تو ہی پہچان لیا سی جدوں پہلی نظر میں نبی پاک نو ویکھیا سی آپ دی صورت ویکھ کے پہچان گیا سی. اللہ دے سچے رسول نے سیرت ویکھنا چاہندا سا وہ جڑیاں دو خوبیاں پہلیاں کتاباں دے اندر بیان ہوئیاں سن وہ دو خوبیاں ویکھنا چاہندا سا تے میں کردہ ویکھ کے وہ دوویں خوبیاں بھی کردہ دے کے وہ دوویں خوبیاں بھی ویکھ لیاں نے. عمر گن گواہ کو جا رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا. عمر میں نبی پاک دی سیرت بھی ویکھ لیے تے آپ دی صورت بھی ویکھ لیے تے تو گواہ جا میں رب نو رب من کے راضی میں نبی پاک نو اللہ دا رسول من کے راضی تے میں اسلام نو دین من کے راضی. ہن انج کرنا مینوں نبی پاک دے کول لے جا. عمر نبی پاک کو لے کے آئے. حضرت زید نے اپنا سارا واقعہ بیان کیتا تے میرے پیغمبر دے سامنے بیٹھ کے پڑھ دے نے اشہد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ. جدوں آیا سی یہودیاں دا عالم سی میرے پیغمبر دی صورت تے سیرت ویکھ کے صحابی رسول بن جاندے نے. اللہ کو اکبر. اللہ کائنات دے لوگو اے جے میرے پیغمبر دی سیرت آپ دی عظمت آپ دی آن تو پہنا آپ دی ذات دا بھی تذکرہ تے میرے پیغمبر دی سیرت دا بھی تذکرہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کردار نوے کے زید کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے تے اللہ دا قرآن ہو اعلان کر رہے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. فرمائے لوگ اس رسول دی پیروی کر دینے جڑے رسول دا تذکرہ انہاں انہاں دے آن تو پہلا اپنیاں کتاباں تورات انجیل دے اندر پڑھے آئے. اے جڑی میں حدیث سنائی ہے نا ادا میں ترجمہ کراں سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ
پڑا چھوڑے او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑھے مرشد نے سانو دسا چھوڑے اللہ سانو سونے دی سیرت بنان دی توفیق عطا فرمائے بھائی عبدالسلام صاحب نے محبت اظہار کیتا ہے دوران جمعہ تے بندے نو اپنی ہاتھ دے نال کوئی چیز جڑا نا تنکا انہوں بھی سجے کھبے نہیں کرنا چاہیے چاہے جائے کہ خطبے دے دوران اٹھ کے ویلاں دیتیاں جان یہ تو بچنا چاہیے اللہ تعالیٰ میری تواڈی اصلاح فرمائے تواڈی محبت اپنی جگہ دے شریعت اپنی جگہ دے محبت ہوئے تے شریعت دے تابع ہوئے محبت ہوئے تے شریعت دے او بولو محبت ہوئے تے شریعت دے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑھے مرشد نے سانو دسا چھوڑے اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بڑے ابو بکر دوستو اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بڑے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے مال و زر سارا کنبہ قبیلہ تے مال و زر سون مدنی تو سب کو جی لٹا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدعاں نو کلمہ پڑا چھوڑے رب دا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان رب دا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان جیڑے گجران تے شجران نو سن پوج دے جیڑے گجران تے شجران نو سن پوج دے اکو اللہ دے در تے جھکا چھوڑے اللہ اللہ میں صدقے جاما نبی پاک آئے نہیں سی میرے پیغمبر دی ذات آپ دی سیرت دے تذکرے آپ دے آن تو پہلا کتاباں دے اندر تورات دے اندر انجیل دے اندر آئیں نبی پاک آئے تے کی لے کے آئے اللہ نبی پاک دی ذات اللہ دی قسمیں ایسی ذاتیں جنہوں سارا جان مندائے وابی بھی مندے نے بریلوی بھی مندے نے دیوبندی بھی مندے نے اہل تشیع بھی مندے نے میرا ایمان ہے جڑا نبی پاک دی ذات نو نہیں ماندا اسیو دی بات ماندے جڑا سونے دی ذات نہیں ماندا اسیو نو ماندے جدے دل دے اندر میرے پیغمبر دی ذات دا احترام نہیں ساڈے دل وچ او دے بارے کوئی اچھے تصورات اچھے جذبات جڑا سونے دی ذات دا منکر ہے او دے نال وڈا بے ایمان کوئی نہیں لیکن حضرات ذات اسی سارے ماننے ہاں نبی پاک لے کے کی آئے نے سونے دے آن دا مقصد کی سی ہن میں فیصلہ آباد لاہور آیا تے جمعہ پڑھان واسطے آیا تے میری ذات دا تے تسی احترام کرو بھی قاری صاحب آئے نے مولانا قاری وقاص رحمانی صاحب اللہ انہوں زندگی دے بھائی مہر عرفان صاحب مولانا عبدالسلام صاحب قدوسی صاحب حضرت یزدانی صاحب اللہ انہوں دی محبت قبول فرمائے انہوں میں نو آئے عزت دیتی تے میں جمعہ پڑھا کے جاواں تے میں جو قرآن و حدیث بیان کراں تسی کو جی انہاں دی گل تے انہاں دی ذات تے ٹھیک ہے پر انہاں جو بیان کیتا اسی انہوں نہیں ماندے میرے آئے دی تسا قدر کیتی بولو میرے آئے دی تسا قدر ہاں اگر میری بات قرآن دے خلاف ہوئے میری بات ہوئے حدیث دے خلاف
ਉਹਨੂੰ ਤੇ ਠੁਕਰਾਣਾ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ। ਉਹ ਭਾਵੇਂ ਕੋਈ ਵੱਡਾ ਅਲਾਮਾ ਕਰੇ, ਕੋਈ ਸ਼ੈਖੁਲ ਹਦੀਸ ਕਰੇ, ਭਾਵੇਂ ਜਿੱਡਾ ਮਰਦੀ ਆਲਾ ਹਸਤੀ ਦਾ ਮਾਲਕ ਹੋਏ, ਉਹ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਦੇ ਖਿਲਾਫ ਗੱਲ ਹੋਏ ਉਹਨੂੰ ਤੇ ਤੁਸੀਂ ਠੁਕਰਾ ਦਿਓਗੇ। ਲੇਕਿਨ ਮੈਂ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਬਿਆਨ ਕਰਾਂ, ਤੁਸੀਂ ਕਹੋ ਮੌਲਵੀ ਜੀ ਤੁਹਾਡੀ ਗੱਲ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਾਤ ਚੰਗੀ ਹੈ, ਪਰ ਸਾਨੂੰ ਤੁਹਾਡੀ ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਨਿਕਲਿਆ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਆਇਤ ਦਾ ਇਤਰਾਮ ਕੀਤਾ ਹੈ। ਹੁਣ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਵਹਾਬੀ ਵੀ ਮੰਨਦਾ ਹੈ, देवबंदी भी मानता है, बरेलवी मानता है, अहले तशी भी मानता है। नबी पाक जिहड़ी बात लैके आए वो की सी, सुनावा तुहानू तवज्जो है माशाअल्लाह। अपनी कोई गल नहीं, मैं कुरान पाक दी इस आयत दा अगला हिस्सा पढ़ लगा, गौर करना। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो सलाम दे आन दा मकसद अल्लाह फरमाते ने या मुरहुम बिल मारूफ व यनहाकुम अनिल मुनकर। फरमाया मेरे पैगंबर दे आन दा मकसद नेकी दी दावत देना ते बुराई तो रोकना। ओदी वजह है जिस भी मुआशरे नूं संवारना होए, ओदे अंदर तब्दीली लियानी होए, ओदे अंदर नेकी आम करनी चाहिए ते बुराई दे सामने दीवार बनना चाहिए है। मेरे पैगंबर ने आके नेकी दी दावत दी है, बुराई तो रोकी है। बतौर दलील एक हदीस पेश करना चाहना वा मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दे सहाबी सैयदना हज़रत सुदैई बिन अजलान अबू उमामा बाखली रज़ियल्लाहु ताला को बयान कर देने। एक नौजवान ने मेरे पैगंबर दी खिदमत दे अंदर चलदा चलदा आया, आकर के कहन लग्या महबूब जी मैनू एक बात दी इजाजत दियो ना। की इजाजत लेना चाहने? सुनियो मैनू बदकारी दी इजाजत दियो, जिना दी इजाजत दियो। सहाबा बैठे ने, इन्हां गुस्से दा इज़हार कीता और तेनू शर्म नहीं आंदी नबी पाक कोलों किवें दियां गल्लां दियां इजाजतां मंगदा पे। मेरे पैगंबर फरमांदे ने मेरे सहाबा नू कुछ ना कहो। आपने उथों उन्होंने अपने करीब बुला लिए, अपने कोल बिठा लिए हैं। हालां सवाल इन्हें बड़ा गलत किया। नबी पाक ने ना उम्मत दे मुबलगा नू तबलीग करन दा तरीका दस दिता है। मौलवियां नू मसला समझाण दा नबी पाक ने तरीका दस दिता है। कई मौलवियां माशाअल्लाह टोका तेज करके रखे आंदा है, कोई बंदा मसला पूछे ना ते उन्हां दा ब्लड प्रेशर पहले आई होया आंदा है। हालां नबी पाक दा अंदाज वेखो, इन्हें मसला चंगा पूछया, बोलो मसला पूछण वाले ने, इजाजत लैण वाले ने चंगी इजाजत लई नहीं। लेकिन नबी पाक अलैहि सलातो व सलाम दी सीरत तो सदके जावां। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु, इधर मेरे वाल वेखो, उधर की वेंदे हो? पसीनो पसीनी मैं होया पिया ते तुसीं उधर वेंदे पे हो। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने उथों बुला लिए, अपने कोल बिठा लिए। क्या फरमाते ने जवाना एक गल दसना, जिस चीज की तू इजाजत मंगदा पे, क्या बदकारी तू अपनी मां वास्ते पसंद करेगा? सोने मेरे माँ बाप तुहाडे तो कुर्बान, ये ते मैं कदी भी पसंद नहीं करांगा। आप फरमाते ने बदकारी अपनी बेटी वास्ते, फुफो वास्ते, खाला वास्ते, अपनी मां वास्ते, अपनी बहन वास्ते पसंद करेगा। सुने कदी भी पसंद नहीं करांगा। मेरे पैगंबर फरमाते ने जवाना जिदे बारे तू बुरा इरादा रखने वो भी ते किसे दी मां लगदी है, जिदे बारे तेरा बुरा इरादा है वो भी ते किसे दी मां बहन लगदी है, बेटी लगदी है, फुफो लगदी है, खाला लगदी है। अल्लाह दी कसम हदीस पाक दे अंदर आंदा है मेरे पैगंबर दी जुबान विचों जुमले निकले ने, इस जवान दियां नजरां झुक गईयां ने, इह नौजवान दियां नजरां नीवीं हो गईयां ने ते मेरे पैगंबर ने आप चुक लेने। आप फरमाते ने अल्लाहुम्मा गफिर ज़ंबहु व तखिर कल्बहु व हस्सिन फरजहु। अल्लाह जवान दे गुनाहां नू पाक कर दे, अल्लाह दे जवान दे गुनाहां नू माफ कर दे, अल्लाह जवान दे दिल नू पाक कर दे। मेरे अल्लाह इस जवान दी जवानी दी हिफाजत फरमाओ। सहाबी कहंदे ने मेरे पैगंबर ने ऐसी नेकी दी दावत दी है ते बुराई तो रोकी है। असी इस जवान नू, इस सहाबी नू वेंदे रहे हां। नबी पाक दी इस तलीमात तो बाद जब तक सहाबी जिंदा रहे ने कदी किसी गैर मारम वाल नजरा उठा के तकिया
نہیں تکیا میرے پیغمبر دی تلیب سی ہن نبی پاک دی محبت دے اندر جھنڈیاں لاہن والا نبی پاک دی محبت دے اندر لائٹاں لاہن والا نبی پاک دی محبت دے اندر بازار سجان والا نبی پاک دی محبت دے اندر جلسے کران والا نبی پاک دی محبت دے اندر محفل نعت کران والا او وہابی ہوئے او دیوبندی ہوئے او بریلوی ہوئے او اہل تشیع ہوئے اگر او دیاں اکھاں دے اندر حیا نہیں تے انہیں نبی پاک دی آمد نو منیا انہیں سونے دی آمد دے مقصد نو سمجھیا اللہ کو اقبل ہوئے ویر سونیوں میں نہیں کہندہ چنڈیاں لاؤ پاویں نہ لاؤ میں نہیں کہندہ بازار سجاؤ پاویں نہ سجاؤ میں نہیں کہندہ جلسے کراؤ پاویں نہ کراؤ لیکن کم از کم جو نبی پاک تعلیمات لے کے آئے نے انہوں تے سینے لاؤ وہ جو نبی پاک تعلیم لے کے آئے نے انہوں تے اپناؤ اور صحیح مسلم دی روایت ہے حضرت ابو سعید بیان کر دینے اتنا عرب دی کواری لڑکی دے اندر حیا نہیں سی پایا جاندہ جتنے میرے محمد پاک حیادار سن حیادار نبی دا امتی بے حیائی کرے گل جچ دی تے آج بے حیائی نے ساڑا معاشرہ برباد کر دیتا ہے اے جڑے سلاب آ رہے ہیں نا ایویں نہیں آ رہے اے جڑے عذاب آ رہے ہیں ایویں نہیں آ رہے اللہ دی قسم نبی پاک دا فرمان ہے اذا ظہرت الزنا والربا فی قریۃ فقد احلوا بانفسہم عذاب اللہ نبی پاک فرماتے ہیں جس بستی دے اندر دو گناہ عام ہو جان ایک سود تے دوسرا زنا اوتھے اللہ دا عذاب لازمی اتریا کردا ہے میں نو پاکستان دا کوئی ایک شہر وکھا دے جتھے دو کام نہ ہوندے ہون ہے کوئی ایسا شہر اگے ایک وقت ہوندا سی نوجوان بچہ کتے تھیٹر دے اندر چلا جاندہ تے سارے پنڈ دے اندر بدنام ہو جاندہ سی فلان دا منڈا مجرہ ویکھن واسطے گیا سی تے ہن ماشاءاللہ ہر بندے دی جیب وچ مجرہ آ گیا ہر بندہ بے حیائی دے کماں دے اندر الا قلیل اللہ نے جنہاں نو بچایا بچائی رکھے اور شیخ الحدیث ولی الرحمن حضرت مولانا عبدالرشید مجاد آبادی حافظہ اللہ انہوں نے صحت عطا فرمائے اللہ بزرگان دا سایہ جماعت تے تا دیر سلامت رکھے فرمایا کر دینے ٹچ موبائل استعمال کرنا حالاں اسی بھی کرنے ہیں میری جیب وچ بھی ہے لیکن انہوں دی اس نصیحت دے اندر اللہ دی قسم بڑا وزن ہے اللہ ایک دن میں ایک دوست کو کھڑا سا تے وہ کہہ رہا سی جی میں تواڈے تو واقف نہیں بس تواڈا نام سنیا ہے تے تواڈی شکل تو واقف نہیں سی اج زیارت ہوئی ہے اودی وجہ ہے میرے کو ٹچ موبائل کوئی نہیں وسائل ہے نے پر میں فتنے تو ڈرن واسطے اینو خریدیا اے ایڈی بے حیائی دا سبب ہے اللہ دی قسمیں چنگے پڑھے عزت دار لوگاں دی عزتاں اس ٹچ موبائل نے چوک چوراہاں دے اندر لیا کے نلام کر دیتی ہیں ایڈی بے حیائی دا سبب ہے اللہ سانو اس بے حیائی تو بچن دی توفیق عطا فرمائے اللہ جنہ علاقیاں دے اندر سیلاب آئے جڑے متاثرین نے میرے مالک انہاں دی مدد فرما لیکن ویر سونیوں اے بادل پھٹ سکدے نے تے زمین بھی پھٹ سکدی یاد رکھے آج جے بادل پھٹ سکدے نے تے آسمان بھی پھٹ سکدا ہے کدوں توبہ کروں گے کدوں اللہ کو ڈران گے جدوں آسمان پھٹن گے ادوں وقت گزر جائے گا کدوں رب کو ڈرنا ہے جدوں زمین پھٹ جائے گی آئیے لوٹ آئیے نبی پاک دی سیرت نو بنائیے نبی پاک دی آن دا پہلا مقصد نیکی دی دعوت برائی تو ٹائم ہو چلے ہیں میں گل مکاہاں حلے تک میں جمعہ شروع کرن لگا تے ٹائم ہی ہو گیا ہے چلو انشاءاللہ باقی ادھار سے ہی کسی درس دے اندر آ کے لا جاواں گا میں 5-7 منٹ دے اندر گل سمیٹیے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم گل سمجھ آ رہی ہے نا ماشاءاللہ اے ناوے جمعہ موقع تسی کو مولوی چاس بڑی آئی ہے پر سمجھ آ رہی ہے جو نہیں آ رہی تے آواز آپ کٹا لینے سمجھ آ رہی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی پہلی ڈیوٹی میرے پیغمبر دی پہلے ذمہ داری آپ نے نیکی دی دعوت دیتی برائی تو روکیا یأمرکم بالمعروف وینہاکم عن المنکر ویحل لکم الطیبات ویحرم علیکم الخبائث نبی پاک نے آگے حلال و حرام دی تمیز دسی ہے آج ساڑھے معاشرے دے اندر حلال و حرام دی تمیز مک گئی پہلی صف دا نمازی تے سودی کاروبار
کردا پے پہلی صف دا نمازی تے بھراواں دا حق کھادی بیٹھا ہے ہر سال عمرہ کرن واسطے جاندے پر اپنیاں بھیناں دا حق نہیں دیندا ہر سال حج تے جاندے پر اپنے جناب دوست احباب دا حق ماری پھر دے حلال حرام دی تمیز موگی اور تیسری ذمہ داری میرے پیغمبر دی بڑی آخم گل جے وَيَازَوَانُخُمْ مِسْرَهُمْ وَلَا قَلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ میرے پیغمبر اسلام نے لوگاں دے کنڈیاں دے بوجھ آکے اتارے نے گلیاں دے توک آکے توڑے نے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے امت واسطے آسانیاں پیدا کیتیاں نے امت واسطے نبی پاک نے آسانیاں پیدا کیتیاں نے قدم قدم تے امت واسطے آپ فرماندے نے رحمت کائنات نے فرمایا اگر میں نو ڈرنا کھندا اپنی امت دی مشقت دا تے میں ہر نماز واسطے مسواک نو لازم قرار دے دیندا میرے پیغمبر نے اتنیاں آسانیاں پیدا کیتیاں رحمت کائنات نے اس بڑیاں ساریاں مثالاں درجنوں مثالاں دتیاں جا سکدیاں نے لیکن ایک بطور مثال ایک واقعہ بیان کراں ہو سکتا ہے اسی بھی اپنے کندیاں دے بوجھ اتار دئیے گلیاں دے توق توڑ دئیے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ مدینہ پاک دے اندر اللہ تو انہوں مدینے لے جائے اللہ مدینے دی آدری نصیب فرمائے اللہ دی قسم میں نے آج پورے 8 دن ہوئے نے اتھوں آیا لیکن میرے جذبات اتھے ہی نے میرے دل دیاں تڑکنا خونویوں تو اتھوں واسطے تڑک دیاں پہیاں نے میرا دل کر دے میں حدیث سنان تو پہلا نا مدینے دی گل سناواں کیا بتاؤں کتنی گئے خوبیاں مدینے میں کیا بتاؤں کتنی ہیں خوبیاں مدینے میں کیا بتاؤں کتنی ہیں خوبیاں مدینے میں خاروں کو بھی چومتی ہیں تتلیاں مدینے میں خاروں کو بھی چومتی ہیں تتلیاں مدینے میں آئے جب میرے آقا وہ میں منع نہیں کیتا سمجھ نہیں آ رہی آئے جب میرے آقا تو کہہ رہی تھی سب مائیں آئے جب میرے آقا تو کہہ رہی تھی سب مائیں کیا زندہ دفن نہیں ہوں گی اب بیٹیاں مدینے میں زندہ دفن نہیں ہوں گی بیٹیاں مدینے میں کیا بتاؤں کتنی ہیں خوبیاں مدینے میں مدینہ پاک میرے پیغمبر تشریف فرما ایک بی بی آئی کہنے کی سونے ہوں میں اپنا آپ تو انہوں ہی با کیتا یعنی نکاح واسطے اپنا آپ پیش کیتا آپ فرماندے نے لا حاجہ میں نو ضرورت نہیں میں نکاح نہیں کرنا چاہتا ایک قریب صحابی بیٹھے نے کہندے نے سونے ہو تسی نہیں کرنا تے میرا کروا دے ہو میرے پیغمبر فرماندے نے پلے کچھ ہے کہنا جی کچھ بھی کوئی نہیں آپ فرمانے کے کوئی لوہے دی انگوٹھی ہے تے لب لیا حدیث پاک نے ناندہ ہے اے لوہے دی انگوٹھی تلاش کرنے واسطے گیا ہے وہ بھی ملی آ گیا واپس کہنے لگا جی سونے ہو وہ بھی نہیں لبھی فرمایا قرآن یاد ہی ہائے صحابہ کوڑے پاہمیں دنیا دی دولت کوئی نہیں سی قرآن دی دولت سی یہ ساڑھے گھر دے اندر نا ماشاءاللہ 20 تولے سونا پیا لیکن قرآن پاک دی ایک صورت بھی یاد ہائے صحابی کوڑے دنیا دی دولت کوئی نہیں سی لیکن قرآن کہنا جی فلاں فلاں صورت یاد ہے آقا فرماندے نے میں اس عورت دا تیرے نال نکاح کر دینا جڑا قرآن تینوں یاد ہے تو یہ اپنی بیوی نو یاد کرا دے دے بدلے دے اندر تیرا نکاح کر چھڑے اور میں جڑی آیت بڑی نا وَيَازَوَانُهُمْ مِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ نبی پاک کندیاں دا بوجھ لان واسطے آئے نے تے گلیاں دے توق توڑن واسطے آئے نے اتارن واسطے آئے نے ہونے شادی ہوئی ہے صحابی تے صحابیہ دی یہ تے کنا خرچہ آیا
کیوں جی آئی صاحب ہیں کہو فرمان بھائی کنا خرچہ ہویا کو خرچہ ہویا ہن ساڈے مسلماناں دی شادی میں بار بار جملہ کیوں دہرانا وہابی دیوبندی بریلوی اہل تشیع انہاں دیاں شادیاں چیک کر لو جنی دیر تک منڈا 5 مرلے دا مکان لے کے وچ پتھر نہیں لا لیندا انہی دیر تک انہوں کو رشتہ دیندا تے جنی دیر تک بیٹی دا باپ 20 لاکھ دا جہید نہیں بنا لیندا اے دا کو رشتہ لیندا ہائے اسی نبی پاک دی آمد نو منے ہیں نہیں منے جے منیا ہوندا تے اج تیرے ملک دے سروے دے مطابق لکھاں بیٹیاں ایسیاں نے جڑیاں جہید دی وجہ کر کے اپنے باپ دی دہلیز تے اپنے باپ دے گھر دے اندر جوانی دی عمر لنگ گئیاں نے کیونکہ انہاں دا باپ جہید دے اندر موٹر سائیکل نہیں دے سکدا انہاں دا باپ جہید دے اندر صوفے تے بیڈ تے فریجہ نہیں دے سکدا واشنگ مشین نہیں دے سکدا تے جڑا بندہ جہید دی ڈیمانڈ کر کے ربیع الاول دے اندر نبی پاک دی آمد دی خوشی منائے اللہ دی قسمیں میں انہوں ایک جذباتی انسان تے کہہ سکنا نبی پاک دی آمد نو منن والا کہہ سکدا نہیں اللہ اکبر اللہ اور ویر سنیوں آئیے دھیان کیجئے پھر میں بڑا حیران ہاں کئی بندیاں دی سوچ تو میرے پیغمبر نے کندیاں دے بوجھ اتارے گلیاں دے توق اتارے آج بیٹے واسطے باپ سارا کچھ کرنے واسطے تیارے جدوں تھی دی وراثت دی گل آندی ہے تے بھرا کہندے نے مولوی جی ساڈی بھین نے سانو معاف کر دیتا ہے ساڈے واسطے انہیں وقف کر دیتی ہے میں کہا بھین نے تے بھرا نو وقف کر دیتی کدی کسے بھرا نے بھی بھین نو وقف کیتی کدی کسے بھرا نے بھی اپنا حصہ بھین نو وقف کیتا ہے بھیناں کیوں کر دیاں نے وہ اس واسطے کر دیاں نے کہ اس بد نصیب کو حصہ لے گی تے دوبارہ انہاں باپ دے دروازے دے اندر قدم رکھن دینا اے بھی وہابی نے اے بھی دیوبندی نے اے بھی بریلوی نے اے بھی پہلی صف دے نمازی نے اے بھی اپنے آپ نو دین دا ٹھیکیدار سمجھدے نے اے بھی سمجھدے نے اسی نبی پاک دے بہت وڈے محباں دے اگر تیری زندگی دے اندر سونے دی سیرت دا رنگ کوئی نہیں پھر تو نبی پاک دی آمد نو منیا میرے ویر سونیا میری پوری تقریر دا نچوڑے اے گل کر کے میں گل ختم کرنا چاہنا ربیع الاول دا چانا نظر آئے نا تے سوچنا ضرور ہے کیا میں عقیدہ توحید تے قائم ہاں اگر عقیدہ توحید تے قائم ہے تو نبی پاک دی آمد نو منے ہیں نبی چانا نظر آئے تے اپنی زندگی وال ویکھنا ہے کیا نبی پاک دی سنت تے قائم ہے اگر قائم ہے تے تو نبی پاک دی آمد نو منے ہیں اگر تیری زندگی دے اندر حیا ہے اگر تیری زندگی دے اندر حلال و حرام دی تمیز ہے اگر تیری زندگی دے اندر دین دے معاملات دے اندر سختی نہیں بلکہ دین دے معاملات دے اندر سختی ہے اور دنیاوی دے معاملات دے اندر نرمی ہے پھر سمجھ لے اللہ دی قسمیں تو نبی پاک دی آمد نو منے ہیں اگر نبی پاک دی شریعت نہیں منی پھر منیا تے نبی پاک دی آمد نو ابو جاہل نے بھی سی ابو لہب نے بھی سی نہیں منی سی تے نبی پاک دی شریعت نہیں سی منی نہیں منی سی تے نبی پاک دا لیاندہ ہویا پیغام نہیں سی منیا اللہ سونے دی سیرت نو عمل اپنان دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین